یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق احسان فرمایا اللہ نے مومنہ تے، اذ بعث فیہم رسولا من انفسہم، جس وقت مبعوث فرمایا انہاں دے اندر رسول انہاں دیاں جاناں دے وچوں، یتلو علیہم آیاتہ ویزکیہم، اس اللہ دی آیات انہاں تے تلاوت کرے اور انہاں نو پاک کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور انہاں نو تعلیم دے کتاب اور حکمت دی، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اگرچہ اے اس تو قبل کھلی گمراہی دے اندر سن۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما، اللہم وفقنی لما تحب وترضى، اللہ ربی لا اشرک به شیئا۔ حمدہ ثناوہ تعریف کبریائی بزرگی بڑائی مقدس مطہر پاکیزہ کلمات اللہ ذوالجلال والاکرام، اللہ رب العالمین دی ذات واسطے درود و سلام انگنت لا تعداد بے شمار سرور رسولاں فخر نبیاں سید کون و مکان شفیع آسیاں امام الانبیاء محبوب رب ارض و سما، رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز ساتھیوں، پیارے بھائیوں، اسلامی مہینہ ربیع الاول جس دی کہ اج 7 تاریخ ہو چکی ہے، 7 ربیع الاول دا خطبہ جمعۃ المبارک سن ہجری 1448
دنیا کائنات دے اندر جس بھی ہستی اور جس شخصیت دا اس دی زندگی دے حالات، تھوڑی آواز ہٹاؤ، اور اس دی سیرت اور اس دا کردار، بس ٹھیک ہے، اس دی سوانح عمری دا خاکہ تیار ہوندا ہے۔ کوئی بیان کرن والا بیان کردا ہے یا کوئی لکھن والا لکھدا ہے، تو اس دی زندگی اور اس دیاں باتاں اور اس دا تذکرہ ادوں تو شروع ہوندا ہے جدوں او بندہ دنیا دے اندر آوندا ہے، جدوں او دی پیدائش ہوندی ہے، جدوں او دی ولادت ہوندی ہے۔ او دیاں زندگی دیاں باتاں جڑیاں نے او دی ولادت تو لوگ شروع کردے نے، اور پھر اے لکھی جاندی ہے، آخر اے دی زندگی دے اتے اے دیاں زندگی دیاں ساریاں کہانیاں مک جاندیاں نے۔ پھر آخر معاملہ ایتھے تک ہی پہنچ دے کہ اللہم اغفر لحینا و میتنا، اللہم اغفر لہو ورحمہ۔ او دی اپنی زندگی دا تذکرہ جڑا ہے او جہاں ہی فرشتے روح قبض کر دینے، تو او دی زندگی دیاں کہانیاں جڑیاں نے نا او مک جاندیاں نے۔ دنیا دے اندر بڑے بڑے لوگ آئے نے، امراء بھی آئے تے غرباء بھی آئے، بڑے بڑے زعماء آئے، بڑے بڑے شرفاء آئے، بڑے بڑے اتقیاء آئے اور بڑے بڑے صلحاء آئے۔ اس روئے زمین دے اتے رب دے بڑے بڑے ولی آئے اور بڑے بڑے نبی آئے، اولیاء بھی آئے، انبیاء بھی آئے، تو ہر کسی دی سیرت اور کردار دا تذکرہ او دی ولادت تو بعد شروع ہوندا ہے تے او دی موت تے جا کے تے مک جاندا ہے۔ لیکن ایک شخصیت ہے کائنات دے اندر کہ جنہ دی سیرت اور جنہ دا کردار اور جنہ دا تذکرہ عالم ارواح تو شروع ہوندا ہے تے قیامت پھر جنت اور جنت الفردوس دی اندر جا کے پھر اختتام پذیر ہوندا ہے، اور بلکہ جنت فردوس دے اندر بھی تذکرے تے چرچے اس حیثیت اور شخصیت دے، اس ہستی دے۔ اینہ دا نام نامی اسم گرامی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب ذوالجلال نے عالم ارواح دے اندر اجے اے دنیا دا نظام نہیں سی بنیا، اور ایتھے اجے ساڈے بابا جی آدم علیہ السلام دا قدم مبارک نہیں سی آیا۔ عالم ارواح دیاں باتاں نے رب ذوالجلال نے آدم دی اولاد دے اندر
جناب آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک آخری جو انسان نے رب سب نو جمع فرماندے نے، اور انہاں جمع ہون والیاں دے اندر کافر بھی نے تے مسلمان بھی نے، انہاں جمع ہون والیاں دے اندر نیک بھی نے تے بد بھی نے، انہاں جمع ہون والیاں دے اندر جو عالم ارواح چ جمع ہوئے کالے بھی نے تے گورے بھی نے، اور عالم ارواح دے اندر روحاں دی صورت تے جمع ہون والے عربی بھی نے عجمی بھی نے، اور اس مقام تے رب دے نبی بھی نے تے ولی بھی نے عام انسان بھی نے۔ رب نے ساریاں نو جمع فرمایا، اور سب نو جمع فرمان تو بعد رب ذوالجلال اپنی اس مخلوق دے نال ایک گل کردے نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سنیا جے۔ رب ذوالجلال فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اے عالم ارواح دا پہلا پروگرام تے پہلا اجتماع، پہلی کانفرنس تے پہلا جلسہ عالم ارواح دا، اور اوتے دو پروگرام رب ترتیب دیندے نے، دو پروگرام میرا اللہ فرماندے نے، اور ایک ہے توحید خدا تے اور دوسرا پروگرام ہے شان مصطفیٰ تے۔ اے توحید خدا تے وے اے سورہ اعراف تے 9واں سپارہ ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ، جدوں وعدہ لیا تیرے رب نے بنی آدم دے کولوں من ظہورہم وذریاتہم، انہاں دیاں پشتاں انہاں دیاں اولاداں دے کولوں واشہدہم علی انفسہم، اور انہاں تے انہاں دیاں جاناں نو گواہ بنایا تے فرمایا کی اللہ فرماندے نے الستو بربکم، مینو دسو او میری مخلوق انسانو، اے آدم دی ساری اولاد، مینو دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ اگوں جواب دے نے سارے قالو بلا، جی رب جی تسی ساڈے رب ہو، ساڈے اللہ جے، شاہدنا اسی گواہی دینے ہاں کہ تسی رب العالمین ہو۔ پھر اللہ پاک دا اعلان ہوندا ہے ان تقولوا یوم القیامت، اے میں عالم ارواح دے اندر ہی تہاڈے کولوں وعدے لے لینے تاکہ قیامت والے دن تسی کتے ایک گل اپنی زبان تو ادا نہ کر سکو اور ایک گل نہ کہہ سکو انا کنا عن ھذا غافلین، اللہ اسی تے انجان رہے ہاں، سانو اس گل دا علم نہیں۔ تے اگلی ہے سنیا جے، اللہ فرماندے نے او تقولو انما اشرک آباؤنا من قبل وکننا ذریۃ من بعدہم افتہلکنا بما فعل المبطلون۔ اللہ فرماندے نے اے بھی گل قیامت نو نہ کتے کہہ بے آجے اللہ سونیا ساڈی امی تے ابو شرک کر دے رہے تے اسی اونا دی اولاد ساں، اونا تو بعد اونا دے نقشے قدم تے چل دے اسی بھی شرک کر دے رہے، تے کیا سانو اینا باطل لوکاں دی وجہ تو سانو بھی ہلاک تے برباد کرو گے، عذاب دیو گے؟ اللہ میرے نے عالم ارواح دے اندر ساری انسانیت دیاں روحاں جمع فرمایا،
اور اوتھے اپنی توحید دا اقرار کروایا ہے۔ اوتھے اللہ پاک نے اپنی توحید دیاں انہاں دی زبان تو اللہ دی ذات نے گواہیاں دلوا دیتیاں نے۔ میں تے تو سارے اوتھے اللہ دی توحید تے گواہیاں دے آ چکے ہیں کہ تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا پالنے والا ہے۔ پھر ایک دوسرا پروگرام عالم ارواح دے اندر ہوندا ہے۔ اس پروگرام دے اندر اس اجتماع دے اندر ہن نہ ایتھے کوئی کالا ہے نہ گھوڑا ہے، نہ ایتھے کوئی ادنا ہے نہ اعلی ہے، نہ ایتھے امیر ہے نہ ایتھے کوئی غریب ہے، ایتھے نہ کوئی ولی ہے تے نہ کوئی عابد ہے، نہ کوئی شیخ الحدیث ہے، نہ کوئی پیر ہے نہ کوئی بزرگ ہے، کوئی بھی نہیں۔ اللہ نے اپنی مخلوق دے وچوں اپنے منتخب شدہ اور اللہ اپنی مخلوق دے وچوں جنہ دا انتخاب کیتا ہے برگزیدہ بندے جنہاں نو اللہ دے نبی کیا جاندا ہے۔ سارے دے سارے نبی جمع نے آدم علیہ السلام تو لے کے جناب محمد صلی اللہ علیہ وسلم تک سارے جمع نے۔ تے میرے اللہ پاک دا اعلان اس مقام تے سماعت فرما لے آجے۔ اللہ فرما دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، ایتھے نبیین دا معنی لفظ آیا ہے جیڑی اللہ دی توحید والی گل اوتے بنی آدم دی گل آئی ہے کہ آدم دی ساری اولاد نو جمع کیتا ہے۔ ایتھے اللہ فرما دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ نے انہاں سارے نبیاں نو جمع فرمایا ہے، جمع فرما کے انہاں کولوں وعدہ لے آئے تے رب اعلان کر رہے نے۔ اللہ فرما دینے لما آتیتکم من کتاب و حکمت، اے میرے او نبیوں تے رسولوں میں توانو کتاب و حکمت دے دیواں، نبوتاں تے رسالتاں میں توانو دے دیواں۔ پھر کی ہوئے گا؟ اللہ فرما دینے ثم جاءکم رسول، تواڈے تو پیچھے میرا رسول آ جائے مصدق لما معکم، جڑیاں چیزاں تواڈے کول نے انہاں دی تصدیق اے میرا رسول کرے گا۔ میرے میرے نبیوں تواڈیاں ڈیوٹیاں ذمہ داریاں کی نے؟ اللہ فرما دینے لَتُؤْمِنُنَّ بِهِ، اے تواڈیاں اے امتاں دے لوگ اے تواڈے کلمے پڑھن گے تے تواڈے تے ایمان لے آن گے، تے جدوں تواڈی موجودگی وچ میرا رسول میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ جائے تے پھر تسا میرے رسول تے ایمان لے آنا ہے۔ وَلَا تَنْصُرُنَّ، تے اس دین دے معاملے اندر میرے پیغمبر دی مدد بھی کرنی ہے۔ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي، اللہ فرماندے نے میرے نال وعدہ کر دیو تے پکا وعدہ کر دیو اور اس بات دے اتے شہادت بھی دین دیو۔ قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا، اللہ فرماندے نے اونا سارے نبیاں نے کیا اللہ جی اسی وعدہ کرنے اسی تواڈا نبی او ساڈی زندگی چ آ جائے، ساڈی موجودگی چ آ جائے تے اسی اپنی نبوتاں چھڈ کے او دی نبوت من لئیے، اپنا کلمہ چھڈ کے تے او دا کلمہ پڑھ لئیے، اپنی کتاباں چھڈ کے تے او دی کتاب پڑھ لئیے۔ لوکاں نو اپنے آپ تے ایمان لے آن دی بجائے اے گل کہیے کہ سانو نبی منو، اسی آپ بھی اس محمد نو نبی مننا گے تے اپنی امتاں نو بھی کہواں گے کہ تسا اس سونے پاک محمد نو اپنا نبی بنا لینا ہے۔ اللہ فرماندے نے فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ، پھر میرے اور رسولوں تو میرے نبیوں تسی بھی گواہ رویا جے تے میں رب العالمین آپ بھی گواہ ہاں، میں آپ بھی گواہی دے رہا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اے نے
نے میرے سونے پاک محمد صلی اللہ علیہ وسلم جنہ دا تذکرہ جڑا ہے او اللہ عالم ارواح دے اندر فرما رہے نے، یعنی جڑی میں گل چھیڑی ہے نا ابتدا دے اندر کہ دنیا دے اندر ہر انسان جو آندا ہے اور او دی زندگی دیاں گلاں لکھیاں جاندیاں نے یا دسیاں بولیاں جاندیاں نے، او دے پیدا ہون تو بعد او دیاں کہانیاں اور او دیاں گلاں او دی سیرت او دا کردار لوکاں دے سامنے رکھیا جاندا ہے۔ بھائی کتنا کمال کردار ہے اور کتنی بے مثال اس بندے دی سیرت ہے اور کیسا انسان ہے، اے دا بچپن کیویں دا گزریا ہے، اے دیاں جوانیاں گزریاں نے، لیکن ایک شخصیت ہے جہدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، جنہ دی ولادت تو تذکرہ شروع نہیں ہوندا، اگرچہ اے ربیع الاول دا مہینہ معروف اور مشہور پیغمبر دی ولادت دا مہینہ ہے۔ حضرات آئیے ذرا توجہ فرمام دے جانا، ربیع الاول دا مہینہ میرے پیغمبر دی سیرت محتاج نہیں، ربیع الاول دی میرے پیغمبر دی سیرت محتاج نہیں کسے رمضان دے مہینے دی، میرے پیغمبر دی سیرت محتاج نہیں کسے ذوالحج دے مہینے دی، میرے پیغمبر دی سیرت محتاج نہیں کسے محرم دے مہینے دی، میرے پیغمبر دی سیرت محتاج نہیں کسے شعبان دی تے کسے جناب دیگر سفر دے مہینے دی، کسے مہینے دی کہ میرے پیغمبر دی سیرت محتاج نہیں، اور نہ میرے پیغمبر دی سیرت دنیا تے اینا انسانہ دی محتاج ہے۔ حضرات اے مہینے محتاج نے اور ساڑھے ورگے انسان محتاج نے سونے پاک محمد دی سیرت بیان کرن اندر اللہ دی ذات سانو اجر عطا کر دینے، ثواب عطا کر دینے کہ اسی جتھے سونے رب دیاں گلاں کرنے ہاں اوتھے رب دے نبی جناب محمد پاک دے تذکرے بھی کرنے ہاں، جے رب دی توحید بیان کرنے ہاں رب راضی ہوندا ہے تے اللہ ثواب دیندا ہے، نبی دی شان بیان کرنے ہاں، نبی دی سیرت بیان کرنے ہاں، نبی دا کردار بیان کرنے ہاں، نبی دا مقام بیان کرنے ہاں، میرا رب راضی ہو جائے تے اللہ سانو اجر و ثواب عطا فرما دے۔ اور نبی دے پیاریاں دے اندر، نبی نال محبت کرن والیاں دے اندر اللہ ساڈے جیسے اینا نکمیاں گناہگاراں ادنا بندیاں نو بھی اونا چ شامل فرما لے جڑے نبی دے تذکرے تے رب دی توحید دیاں گلاں کر دے اس دنیا تو چلے گئے نے۔ حضرات میرے محبوب پیغمبر دی گو اگرچہ ولادت اس مہینے پاک اندر جس نو ربیع الاول کیا جاندہ ہے، آپ دی ولادت ہوئی ہے دنیا دے اندر تشریف آوری ہے، لیکن مہینہ محتاج میرے پیغمبر دی سیرت محتاج نہیں، میرے پیغمبر دی شان محتاج نہیں، اس مہینے دی مہینہ تے محتاج ہو سکتا ہے، انسان تے محتاج ہو سکتا ہے، لیکن میرے پیغمبر دی شان کسے دی محتاج نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ، عالم ارواح دے اندر گلاں ہو رہیاں نے تے میرے سونے پاک محمد دیاں صلی اللہ علیہ وسلم، اور اس طرح ہن دنیا دا نظام قائم ہو گیا ہے، نبی آ رہے نے، میں بس اشارت ان کچھ باتاں کردہ چلا جاواں۔ رب دے نبی نے جنہ دا نام نامی اسم گرامی ہے جناب ابراہیم علیہ السلام، رب نے فرمایا سونے ابراہیم جی، رب جی فرمایا میرا کر بیت اللہ بنا دے، جناب ابراہیم رب دا کر بیت اللہ بنا دے نے، اور اونا دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام نے اینا دے نال اپنے باپ دے معاون بن گئے، رب دا کر بیت اللہ بنایا، جدو رب دا کر بن جاندہ تے رب کے دعاواں کرنیاں شروع کر دیندے نے۔ اونا دعاواں دے وچوں ایک دعا جناب ابراہیم نبی دی آندے نے، پہلا سپارہ توجہ کری ذرا، اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔
جناب ابراہیم دیاں دعاواں دے اندر تذکرہ میرے سونے پاک محمد دا صلی اللہ علیہ وسلم، اے میرے اللہ میں بیت اللہ بنایا جی میرے خلیل اللہ، الجناب خلیل اللہ نے اللہ اس بیت اللہ دے اندر کھلو کے میں دعا کرنا، مینوں نبی او عطا کری جی دا نام محمد رسول اللہ، اس بیت اللہ دا امام، اس بیت اللہ دا خطیب متولی جڑا نبی ہوئے او آخری نبی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ باتاں چل دیاں اگے آ گئیاں، ہن آ گئے نے نبی جناب عیسیٰ علیہ السلام۔ اے سورہ صف 28واں پارہ ہے، رب ذوالجلال فرماندے نے ایک دن نا جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم نو واز کر رہے ہیں، اپنی قوم نو خطاب فرما رہے ہیں، تے خطاب اندر فرماندے کی نے سنیا جے سورہ صف اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ سنیا جے ترجمہ رب دے قرآن دی آیت دا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، جس وقت فرمایا عیسیٰ بن مریم نے یا بنی اسرائیل، او بنی اسرائیل دے لوگوں، انی رسول اللہ علیکم، میں تواڈے وال رب دا رسول بن کے آیا ہوں، مصدقا لما بین یدی من التوراۃ، تصدیق کرنے والا میرے سامنے جڑی تورات موجود ہے، ومبشرن، اور میں خوش خبریاں دین والا برسول، ایسے رسول دی توجہ کرا جنہ لفظاں دے ہوتے، ومبشرن، میں خوش خبری دین والا برسول، ایسے رسول دی یاتی آئے گا من بعدی میرے بعد، اسمہ احمد، او دا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا پاک دے حقیقی دو نام نے، ایک محمد دوسرا احمد، اور قرآن دے اس مقام دے حضرت عیسیٰ نبی اپنی قوم نو جو واز فرما رہے نے نا کہ میرے تو بعد ایک رسول آ رہے ہیں اور اس رسول دا نام احمد ہوئے گا، یعنی گلہ بالکل وضاحت نال فرما دی تھیا۔ اللہ اکبر کبیرہ، ایتھے جناب حضرت عیسیٰ پیغمبر دے خطاب دے اندر اگر تذکرے ہو رہے نے میرے تیرے پیر و مرشد، میرے تیرے مرشد و مخدوم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے، میرے تیرے محبوب نبی تے تذکرے ہو رہے نے، اس واسطے مرض کیتے حضرات دنیا دے اندر ہر بندہ اگر او دی سیرت دا کوئی بندہ احاطہ کردا ہے، کوئی بیان کرنے والا او دا کردار بیان کردا ہے یا لکھن والا کوئی بندہ لکھدا ہے تے او دی ولادت تو بعد شروع ہوندا ہے، لیکن میرے پیغمبر دیاں گلاں اللہ نے عالم ارواح تو شروع فرما دتیا۔ اجے میرے آقا دنیا تے نہیں آئے، پیغمبر دیاں دعاواں دے اندر، ابراہیم دیاں دعاواں دے اندر میرے آقا محمد مصطفیٰ نے اجے میرے آقا دنیا چ نہیں آئے تے میرے جناب حضرت عیسیٰ پیغمبر دے خطاب دے اندر گلاں ہو رہیاں نے تے میرے آقا محمد مصطفیٰ دیا ہو رہیاں نے۔ اس واسطے اے عظیم پیغمبر ہے، بڑی عظمت والا، بڑی شان والا پیغمبر ہے جدا نام نامی ہے جناب محمد۔ اور ایوے تذکرے میرے محبوب پیغمبر تو پہلا دے، اور آؤ میرے پیغمبر نے آنا سی دنیا اندر تے پھر رب نے انتظام کیسے فرما دیتے۔ بیت اللہ بنا لیا نا، بیت اللہ بنانے تو بعد پھر ایک وقت ایسا بھی آیا جناب اسماعیل علیہ السلام دے کول حضرت ابراہیم آندے نے، آ کے کہندے نے میرا بیٹا اسماعیل، جی رب جی
میں رات خواب اندر ویکھیا کہ تینوں میں اللہ دے نام تے قربانی پیا دینا، تینوں میں ذبح کر رہے ہیں، تے بیٹے دے الفاظ سنیا دے، اللہ اکبر کبیرہ، آندے نے یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جان جیویں تانوں اللہ دی طرف حکم آیا نا تسی اوویں کر چھڈو، میرے گلے تے چھری پھرے گی، تکلیف مینوں ہوے گی، صبر میں کر کے بخا دیواں گا۔ حضرات توجہ فرمانا، اللہ فرما دے قرآن اندر فلما اسلم، دوویں باپ بیٹا تیار ہو گئے، وَتَلَّهُ لِلْجَبِينِ، جناب ابراہیم نے اپنے بیٹے اسماعیل نو پیشانی دے بل زمین تے الٹا لٹا لیا۔ ہن باپ بیٹا دوویں اپنی اپنی قربانی او قربانی دین لئیے، قربان ہون لئی تیار رہے، نیت وچ ذرا برابر کوئی فرق ویکھو نا، دھیان کرنے والی بات ہے، توجہ تے عقیدے والی بات ہے۔ اگر اے گل کیا جائے، بات کہی جائے کہ رب دے نبی تے رب دے ولیاں نو سارا کچھ پہلے تو علم ہوندا ہے، تے پھر پتہ سی نبی ابراہیم نو چھری تے میں ایویں تیز پیا کرنا، اپنے بچے دے ہاتھ تے پیر ایویں رسی نال پیا بننا تے ایویں چھری پھرن والی یقین کہندے نے کوئی کوشش ہی کرنی ہے، میرے پتر نے تو ذبح ہونا ہی کوئی نہیں۔ پھر نبی اسماعیل اپنے باپ نو وصیت نہ کر دے، کوئی نصیحتاں نہ کر دے، ابو جی میں اپنی امی نو مل کے نہیں آیا، ابو جی میں اپنی ماں نو دس کے نہیں آیا، اللہ اکبر کبیرہ، ابو جی میری ماں نو سلام پیش کرنا۔ جے اگر ابراہیم نو پتہ ہوندا علیہ السلام کہ میرے پتر نے ذبح کوئی نہیں ہونا، یہ پتہ ہوندا تے پھر ایمان نہ دسو قربانی کا دی۔ اگر یہ گل کہی جائے کہ نبی تے ولی عالم الغیب نے، اے دے وچ نبی معصوم نہیں رہندے، نبیاں دی شان سلامت نہیں رہندی، نبیاں دا مقام سلامت نہیں رہندا۔ نبی ابراہیم نے پہلے ہی پتا سی کہ میرے پتر نے ذبح نہیں ہونا، تے پھر کادیاں یہ ساریاں کوششاں، اب کادی جدوجہد نہیں سونیا، ذبح کرنے والے نو بھی پتہ کوئی نہیں سی اگلا لمحہ کی بننا ہے، تے ذبح ہون والے نو بھی کوئی پتہ نہیں سی اگلا بننا، تے رب نے گل کیوں کہی؟ اللہ فرماتے ہیں وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ بس ابراہیم اساں ازمانا سی، تسی اس ازمائش وچ پورے اتر آئے ہو، اللہ نے اسماعیل دی جگہ دے اتے ایک جانور ذبح کروا دیتا، دمبا ذبح کروا دیتا، اللہ جی ایدی کی وجہ ہے اس واسطے کہ آج جناب اسماعیل جے ذبح ہو جاندے نا تے اینا دی اولاد تے اینا دی نسل دے وچوں آخری رسول پیدا ہونا سی، جنہاں نے بیت اللہ چ کھلو کے ابراہیم دعاواں کیتیاں، اسماعیل نے آمین کہی نا، ابراہیم دی اولاد اسماعیل ہے، اسماعیل دی اولاد چو چل دیا آخری پیغمبر پیدا ہونا جدا نام محمد صلی اللہ۔ اے رب انتظام فرما رہے نے کہ نبی اسماعیل ذبح ہو جاندے تے اگلیاں کہانیاں مک جاندیاں، ختم ہو جاندیاں، اللہ نے اسماعیل نو ذبح ہون تو بچایا، جانور او دی جگہ تے ذبح ہو گیا، او دی حکمت وجہ ایسی کہ اللہ نے اسماعیل دی نسل وچوں محمد پاک نو پیدا فرمایا۔ اور آئیے آگے، بنو جرم قبیلہ جناب اسماعیل دی موجودگی دے اندر ایتھے مکہ مکرمہ جا کے آباد ہو گیا، ایتھے لڑائیاں شروع ہو گئیاں، پھر صدیاں بعد جا کے بنو جرم قبیلہ جاندیاں انہاں نے کی کیتا کہ وہ جڑا زمزم دا کنواں سی نا او دے وچ مٹی پا دیتی، او تو زمین دے بالکل ہموار کر دیتا، برابر کسی نے کوئی پتہ نہیں کہ زمزم دا کنواں کدے تھے ہوندا سی، نام و نشان ختم ہو گیا۔ ہن دور آیا کیدا؟ میرے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دادا جان
جناب سردار عبد المطلب نو رات خواب ہوندی ہے تے ویندے نے خواب اندر میرا اللہ زمزم دے کنویں دی نشانی دس دے نے جناب عبد المطلب اپنی برادری دے لوکاں نو مکے دے لوکاں نو آندے نے میرے نال چلو او کنویں دا نشان ہے انہاں کیا عبد المطلب ایویں میرا پتہ نہیں ایتھے ہے بھی ہے کہ نہیں ہے کتھے ہے سی کتھے نہیں ایویں ساڈے نال مذاق نہ کر اگلے دن پھر خواب آئی جناب عبد المطلب نو تیسرے دن پھر خواب آئی اگلا دن ہوندا جناب سردار عبد المطلب آپ ہی ٹر پیندے نے آپ ہی اگے چل پے ہن گئے انہاں نے جا کے جتھے نشانی دسی سی رب نے بخایا سی اوتھے کئیاں مارنیاں شروع کر دتیاں مٹی کھودنی شروع کر دیتی اللہ دی حکمت کے ایتھوں کنویں دے نشانات زمزم والے پانی دے نشانات دا آغاز ہو گیا ہن لوکاں نوں پتہ چل گیا لوکاں نے ویکھیا تے عبد المطلب واقعی اگے سرداریاں مکے دیاں اے دے کول سن لوگ انہوں سردار مند دے نشانہ اے دیاں مقام اے دا تے ہن جے اے پتہ لگیا مکے دے لوکاں نوں کہ زمزم دی خدائی تے کیتی ہے جناب سردار عبد المطلب نے تے ساڈا تے پھر مقام نہیں رہنا سانو کوئی پوچھے گا نہیں ہن انہاں نے جھگڑا کیتا جناب سردار عبد المطلب دے نال تے سردار عبد المطلب کی فرماندے نے آندے نے اللہ تو مینوں 10 پتر دیویں تے 10 جوان ہون میرے سامنے کیونکہ اس وقت میں انہاں دا مقابلہ نہیں کر سکیا میرے پوری فوج تیار نہیں میرے بچے جوان نہیں 10 پتر ہون 10 تے 10 جوان ہون اللہ میں انہاں چوں ایک نوں تیری راہ وچ قربان کر دیاں گا اچھا پتر اللہ نے 10 دے دیتے پتر 10 تے 10 جوان ہو گئے اللہ جناب سردار عبد المطلب نے ہن پرچیاں پائیاں پرچی نکل آئی قربانی لئی میرے آقا محمد دے والد محترم جناب عبداللہ دے نام دی ہاتھ لیا پھڑ چال وے پتر اگے اسماعیل جالا گیا سی ہن تیری باری آ گئی جناب ابو طالب جناب عبد المطلب دے دوسرے بڑے بیٹے عبداللہ تو بڑے یہ دونوں حقیقی بھائی انہوں نے اپنے باپ دا پلو پھڑیا باپ نو روکیا ابو جی یہ تو مناسب نہیں ہے برادری دے دوسرے لوگ بھی آ گئے جناب سردار عبد المطلب ہے تو ٹھیک نہیں تسی تے بچہ ذبح کر لگے ہو انہاں کہا پھر ہن میں ایدہ حل کی کراں میں نظر من چکے ہاں میں نیت کر چکے ہاں میں ہنے تو پیچھے یا کوئی دا حل دسو کسی سیانے بندے دے کول گئے انہاں کہا جی انج کرو کہ ایک پرچی تے 10 اونٹ ایک پرچی تے عبداللہ دا نام تے جے عبداللہ دا نام نکل دا ہے تو اونٹ بدان دے جاؤ پھر 10 دی پرچیاں پائیاں عبداللہ دا نام پھر 3 دی پرچیاں پائیاں جناب عبداللہ دا نام کر دیا حتیٰ کہ 100 اونٹ دی پرچی پائی تے پھر جا کے یعنی کہ 10ویں نمبر تے جا کے اینا جانوراں دی قربانی واسطے اے پرچی جڑی ہے وہ نکل دی ہے جناب عبداللہ بچا لے جاندے نے اور اینا دی جگہ تے 100 اونٹ جڑے نا جی اچھا یاد رکھو ایک گل نو کہ اگر کسی دے کولوں قتل ہو جائے تو او دی دیت اسلام نے کنی مقرر کیتی ہے 100 اونٹ اگر کسی کولوں قتل ہو جائے تو اسلام نے دیت کنی مقرر کیتی ہے 100 اونٹ میرے آقا نے اتھوں ہی اے چیز لئیے اللہ نے اگے شریعت اے بات پکی کر دیتی ہے اگر کسی کو پچھلے دنوں میں سنتا سا پیا کوئی بندہ کہنے لگا جی وہ ڈرائیور دا ایک قانون بن گیا کہ اگر وہ کوئی بندہ مر جائے نا تو شاید میرا خیال ہے کوئی 90 لاکھ روپیہ یا 95 لاکھ روپیہ قریب جس طرح بھی ہے تو اگر 100 اونٹ دے حساب نال تسی لے کے آؤ تو میرا خیال کئی کروڑ بن جاتا ہے کئی کروڑ تو اے اللہ نے انسانیت نو سلامت رکھن واسطے انسانیت نو بچان واسطے اے ساری دیت دا نظام رکھیا ہے یا تے بندے دے مقابلے چ مارن والے نو بھی ماریا جائے اینو آندے قصاص دوسرا دیت کہ بھئی اگر گھر والے راضی ہو جاندے نے تے پھر راضی ہون دا مطلب ہے کہ انہاں نو 100 اونٹ جڑا نا جی انہاں دا چونکہ مریا او دے بچے بھی ہون گے انہاں دا والی وارث کون ہے او دے وڈیرے مائی باپ بھی ہون گے تے والی وارث کون ہے بہرحال اج پہلا اللہ نے ذبح ہون تو محفوظ رکھیا جناب اسماعیل نو اونا دی نسل جناب محمد پاک نے پیدا ہونا سی اور اج اونا دی نسل دا آخری انسان ہے
اور جڑا باپ ہے جناب محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم جناب عبداللہ انہاں نوں بھی اللہ نے محفوظ رکھیا بیت اللہ تو ذبح ہون تو محفوظ رکھیا. اور اگلی گل بھی سن لیا جے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مجھے پیدا نہیں ہوئے. میرے آقا دی دنیا دی تشریف آوری تو صرف 50 دن پہلا یعنی پونے کو 2 مہینے دا 50 دن پہلا ابرا اپنا ہاتھیاں دا لشکر لے کے آ جاندہ ہے. اور بھائی تو کدھر آیا ہے تیریاں نجتاں تیرا ارادہ کی ہے. انہیں پیغام بھیجیا ابرا نے او مکے آلیو میرا مقابلہ کرو گے تے بیت اللہ دی طرح میں تو آنو بھی صفحہ ہستی تو مٹا دیاں گا. جے میرا مقابلہ نہیں کر دے تے پھر سیڈ تے ہو جو میں صرف کلا بیت اللہ نو گران آیا ہوں, میں بیت اللہ نو مٹان واسطے آیا ہوں. اور پھر ایدیاں گنڈیاں گماشتیاں نے آس پاس لوکاں دے مال جانور بھی اپنے قبضے دے اندر کر لیندے نے. ایک بندہ مکے دے اندر پھر دے مکے دا سردار کون ہے جناب سردار عبدالمطلب نے. سردار عبدالمطلب آندے نے میں تو آڈے کمانڈر دے نال گل کرنا چاہنا. سردار عبدالمطلب پہنچ جاندے نے ابرا دے کول دے جا کے ویندے نے. ابرا بنی شان و شوکت دے نال ہے. ایک دفعہ نا ابرا بھی گھبرا گیا, بڑے قد کاٹ دا مالک ہے, بڑے جاہ و جلال دا مالک ہے, بڑی شان و شوکت دا لگدا ہے, مکے دا چودھری ہے. ایک باری سیدھا ہو کے بہ گیا تے جدو جناب سردار عبدالمطلب فرما لگے نا اے ابرا گالے وے کہ میرے نا اونٹ نے 200 جڑے تیرے فوجیاں نے پھڑ لینے, میں وہ 200 اونٹ لین واسطے آیا. تے او جڑا سی نا ابرا ہن سیدھا ہو کے تے پورا جناب چوڑا ہو کے بہ گیا کہ میں تے آکھیا کہ شاید میرے نال کوئی مذاکرات کرن واسطے آیا ہوئے گا کہ تیرا مقابلہ کریں گے, بیت اللہ اسا نہیں ٹان دینا, اسا بیت اللہ دا دفاع کرنا ہے, بیت اللہ دی حفاظتاں کرنیاں نے. آندے نے عبدالمطلب تینوں بیت اللہ دی فکر نہیں, تینوں اپنے مال دی فکر لگی ہے. جناب عبدالمطلب فرماندے نے اے میرا مال ہے تے او رب دا ہے, میرا مال میرے حوالے کر, جدوں ادھر جائیں گا تے او دا مالک آپے تینوں پوچھ لے گا. آندے نے جناب سردار عبدالمطلب میرے آقا مرشد کریم علیہ السلام دے دادا جان ہوندے نے لوکاں نوں آندے نے گھر خالی کر دیو, پہاڑیاں دے اوتے چڑھ جاؤ. اج ویکھو چڑھ کے پہاڑیاں تے اللہ دیاں قدرتاں ویکھو. نال ہی بیت اللہ دے اندر جاندے نے تے کنڈا کھڑکاندے نے. آندے نے اللہ سونیا میں ابرا دا مقابلہ نہیں کر سکدا, میں تیرا کمزور بندہ وا, ہن تو جانے تے ابرا جانے تے تیرا بیت اللہ. اچھا رب دیاں مدداں پھر اوندے انج بھی اوندیاں نے. اللہ فرماندے نے الم ترى کیف فعل ربک باصحاب الفیل. اللہ دی ذات فرماندے نے تو ویکھیا نہیں اسا انہاں ہاتھیاں دے لشکر دا کی حال کیتا ہے. وارسل علیہم طیرا ابابیل, اللہ نے انہاں بڑے ہاتھیاں نو مٹان لئی, بڑے ہاتھیاں نو مارن لئی, اور اینا بڑے جابر فوجیاں نو مارن لئی. کو وڈے پہلوانہ دا انتخاب نے کیتا, چھوٹیاں چڑیاں دا رب نے انتخاب کیتا ہے. اینا چڑیاں نے اپنے پنجیاں وچ نکے کنکر لے نے, اپنی چنجاں وچ نکے کنکر لے نے. اللہ جی کی کرنا ہے, فرمایا اینا ہاتھیاں والے لشکر دے اوتے آ کے کھڑیا ٹھہر جاؤ. اے اوندیاں نے رب آرڈر کر دے نے, ایک کینکر سٹ دیاں نے, نکیاں کینکریاں اللہ پورے ایٹم بم دا انتظام فرما کے ابرا دا سارا لشکر رب نے تباہ کر دیتا. سارا لشکر ہاتھیاں سمیت رب نے تباہ کر دیتا. اللہ ادھر اسماعیل نو بچایا, ادھر جناب عبداللہ نو بچایا, اج بیت اللہ نو بچایا. وجہ کیا ہے؟ فرمایا اس بیت اللہ وچ کھلو کے میرے ابراہیم نے میرا محمد رسول اللہ منگیا سی. اس بیت اللہ وچ کھلو کے اسماعیل نے میرا محمد رسول اللہ منگیا سی. یا اللہ سب تو بڑا عظمت شام تے مکان والا تیرا گھر بیت اللہ ہے. جڈا وڈا گھر ہوے خطیب بھی تے اوڈا اونچا چاہیدا ہے, امام بھی تے اونی عظمت والا چاہیدا ہے. اے دے نالوں بڑا دنیا دے اندر تیری عبادت واسطے گھر کوئی نہیں. تے پھر میں نبی بھی او منگنا
جدے نبی تو بعد کوئی نبی بھی شان والا تے مقام والا کوئی نہیں۔ میرے نبی ابراہیم نے دعاواں کیتیاں اس بیت اللہ وچ کھلو کے تے کیا سی کہ بیت اللہ دا امام چاہیدا ہے، بیت اللہ وچ کھلو کے دعاواں منگیاں، کیا سی کہ بیت اللہ دا خطیب چاہیدا۔ اج جے بیت اللہ ہی نہ رہندا تے خطیب نے کتھے ہونا سی، جے اج بیت اللہ نہ رہندا تے امام نے کتھے ہونا سی۔ اسماعیل نو بچایا محمد رسول اللہ دی خاطر، عبداللہ نو بچایا اپنے نبی محمد رسول اللہ دی خاطر۔ آج میں بیت اللہ بھی بچا رہے ہیں، کائنات نو پیغام دے رہے ہیں، میں رب بچایا بیت اللہ اپنے سونے محمد مصطفیٰ دی خاطر۔ اور 50 دن بعد بیت اللہ دی حفاظت اور بیت اللہ دے دفاع تو ابرا بے ایمان دا لشکر تباہ کرن تو بعد کنے دن گزرے؟ بولو 50 دن۔ اللہ اکبر کبیرہ۔ ہن اگے حالات نے مکے دے کہ کیسے حالات خراب نے، اور جدو میرے آقا تشریف لے آئے حالات کیسے نے۔ اللہ اکبر کبیرہ۔ مولانا الطاف حسین حالی رحمت اللہ علیہ نے ایدہ نقشہ کھینچا ہے، توجہ فرمایا ہے۔ آندھنے قبیلے قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تھا کسی کا صفا تھا، یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا، اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا، اسی طرح گھر گھر نہایت، اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا، نہا ابر ظلمت میں تھا مہر انور، اندھیرا تھا فاران کی چوٹیوں پر، چلن ان کے تھے جتنے سب وحشیانہ، لوٹ مار میں ہر کوئی تھا وہ یگانا، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا وہاں کوئی قانون کا تازیانہ، وہ تھے قتل و غارت میں چالاک ایسے، درندے ہوں جنگل میں بے باک جیسے، کہیں تھے مویشی چرانے پہ جھگڑا، کہیں پہلے گھوڑا دوڑانے پہ جھگڑا، اب جو کہیں آنے جانے پہ جھگڑا، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا، یوں ہی ہوتی تھی ان کی تکرار ان میں، اور یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں۔ اور اگلی گل مولانا کمال فرما دی تھی، آدھنے یکا یک ہوئی، یکا یک ہوئی ہادی، یکا یک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جانب بو کے صبر رحمت، اداک بتخاک بتہانے وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلوے آمنہ سے حویدہ، دعائے خلیل اور نوید مسیحا۔ ابرا دے لشکر دے تباہی دے 50 دن بعد موسم بہار اور ربیع الاول دا مہینہ، تاریخ دے اندر اختلاف پایا جاندہ ہے، لیکن جڑی صحیح تاریخ ہے جس دن میرے آقا دی دنیا تے تشریف آوری ہے، ولادت با سعادت 9 ربیع الاول ہے، اگرچہ 12 ربیع الاول دا جلوس کڈن والے ہیں، میرے اینا سجنہ دا جڑے مذہب دا بانی ہے، اینا دا پیشوا ہے مولانا احمد رضا، انہوں نے اپنی کتاب وچ لکھیا کہ آقا 8 ربیع الاول نو پیدا ہوئے۔ کی کریے، لوگ اپنی بھی کتاباں نہیں پڑھ دے تے اپنے بھی نہیں من دے،
تے نبی دی شریعت دا مذاق اڑاندے پھردے نے گلی پر اے کوئی دین نہیں۔ میرے آقا مدنی کریم علیہ السلام کسے لکھیا کہ آقا 9 ربیع الاول پیدا ہوئے، کسے لکھیا کہ آقا 8 ربیع الاول نو پیدا ہوئے، کسے لکھیا کہ آقا 12 ربیع الاول نو پیدا ہوئے، کوئی اور بھی تاریخ ہے لکھیا پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے کہ آقا 10 محرم نو پیدا ہوئے نے۔ ایتھے مہینہ بھی بدل جاندہ، بولو تاریخ بھی، مہینہ بھی بدل گیا، تاریخ بھی بدل گئی۔ اللہ اکبر۔ آپ پوچھ نہ لئیے امام الانبیاء جنہ دے نام دا جلوس ہندہ ہے تے جنہ دے نام دی ملاد ہے اونا کو لو پوچھ نہ لئیے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مدنی کریم علیہ السلام نو پوچھیا گیا محبوب جی تسی سوار دے دن دا روزہ رکھ دے ہو، اے دی وجہ کی ہے؟ آقا فرماندے نے میں سوار دا روزہ اس واسطے رکھنا کہ اس دن میں پیدا ہویا۔ آقا نے دن دسیا، تاریخ دسی۔ اچھا بھی جڑا محبوب دنیا کائنات نو اپنی ولادت والا دن دس سکتے نے، وہ محبوب اپنی تاریخ نہیں سن دس سکتے؟ کیوں بھائی؟ دن میرے محبوب نے دسیا، حدیث دیا کتاباں پڑھیاں پڑھیاں نے، فرمایا میں سوموار والے دن پیدا ہویا اس واسطے روزہ رکھنا۔ میرے نبی نے دن نہیں دسیا، جے میرے نبی نے دن دسیا ہوندا تے آج تاریخ ولادت وچ کوئی اختلاف، کوئی 8 نام دا، کوئی 9 نام دا، کوئی 12 نام دا، کوئی 10 نام دا، کوئی محرم نام دا، کوئی ربیع الاول نام دا، میرے پیغمبر نے اپنی ولادت دی تاریخ دسی ہوندی، کوئی امت وچ اختلاف نہ ہوندا۔ اور اس واسطے رب نے نبی نو دن دسن دی اجازت دے دیتی ہے، لیکن تاریخ نے دسن دیتی ہے اس واسطے کہ رب نو بھی پتہ ہی نہ کہ یہو جی مخلوق ہونی ہے جنہ میرے نبی نو لے کے گلی گلی بازار بازار پھر۔ ایک وہ گروہ ٹولہ ہے جیڑا میرے امام حسین دی او مصنوعی قبر ہے جنہوں تازی آندے نے، او گلی بازار لگے پھر دینے، انہاں کیا ہے انہوں نے بابا موئی لگی ہے، کھاندے پیندے نے، موجہ اڑان لینے، اسی کی کریے؟ انہاں کیا تسی حسین دے نانے دا روزہ ہے نا جی، روزے وچ کی ہے؟ بابیو بولو قبر روزے چ کی ہے؟ قبر پاک ہے میرے پیغمبر دی۔ میں حیران ہاں، پتہ نہیں لوگاں نو نالے روزہ لوگاں نو بخاندے نے، تشبیہ بخاندے نے، روزے دی شکل لوگاں دے سامنے پیش کردے نے، نالے آندے نے آقا فوت ہی نہیں ہوئے، آقا دنیا تو گئے ہی نے، ساڈے وچ ہی بیٹھے نے۔ میں پھر سوال کرنا جے ایتھے نے تے کتھے نے دس؟ ویکھو میں بخاری شریف دی حدیث پڑھا رہا، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نماز پڑھا رہے ہیں مصلی تے مسجد نبوی۔ میرے آقا کسی دا فیصلہ کرنے واسطے نا دور محلے چ گئے سن، تو اتوں واپسی آدھا لیٹ ہو گئی، نماز کا ٹائم ہو گیا، آقا موجود نہیں سن، تشریف فرما نہیں سن۔ مصلی تے جناب صدیق کھڑے ہو گئے، نماز پڑھائی جا رہی ہے، آقا پچھوں تشریف لائے، اللہ اکبر کبیرہ۔ پتہ چل گیا جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میرے صدیق نے ایک لمحہ بھی انتظار نہیں کیتا، پچھلی صافے چاہ کے کھلو گئے نے۔ میرے آقا مصلی تے کھڑے ہو گئے، حالہ میرے پیغمبر نے حدیث پاک موجود ہے کہ میرے آقا نے منع کیتا ہے صدیق نماز پڑھاندا رہے، نماز جاری رکھ، میں پیچھے کھلو جانا۔ میرے صدیق اگے نہیں کھلوتے، پیچھے آ گئے نے، اگے میرے آقا تشریف لائے نے، نماز مکمل ہو گئی۔ تو میرے آقا فرماندے نے ابو بکر جدو میں تینوں کیا سی کہ نماز جاری رکھ، نماز پڑھائی رکھ، تو پیچھے کیا آیا، کیوں آیا ہے؟ جناب صدیق فرماندے نے سونے ہو ابو قحافہ دے پتر دی کی جرت ہے کہ نبی پیچھے ہوئے تے آپ اگے کھلو جائے۔ بخاری دی حدیث، ابو قحافہ انہاں دے باپ دی کنیت ابو قحافہ حضرت ابو بکر صدیق دی، ابو قحافہ دے پتر دی کی جرت ہے کہ نبی پیچھے ہوئے تے میں تے اج کل نبی موجود بھی نے ساڈے کول، اللہ معاف کر، ساڈا عقیدہ نہیں، جڑے دوستان دے نبی موجود ہوئی ہے تو مولوی کتے ہوندا ہے؟ اے ہن جمعے ہو رہے نے ساری مسجداں وچ، بریلیاں دے بھی ہون ڈے نے، جنہاں دا عقیدہ حاضر ناظر دا انہاں دے بھی ہون ڈے نے، انہاں دا مولوی کتے بیٹھا ہے؟ ممبر تے بیٹھا، پورے جاہو جلال نال واز جاری ہے،
میں سمجھنا میں سوال کرنا جی آقا تشریف فرما نے موجود نے منو نشاندہی کر کتھے بٹھایا جی ممبر دے تو آپ ہیں ممبر دے تو آپ ہیں اشارہ کر نشاندہی کر اس ممبر تو ود کے کیڑی کو کرسی تے سیٹ ایسی ہے جتھے مسجد دے وچ ہوئے کہ تو دسے کہ آقا اتھے تشریف فرما دے عجیب بات ہے چور ہی کر دے مالک نو آندے نے تسی چور ہو چور کر دے مالک نو آندے نے کہ تسی جو اسی کر دے مالک ہاں انشاءاللہ نبی دے دین دا پورا دفاع کوئی سانو اپنا بھی غلط کہے کوئی بگانہ غلط کہے سانو کسی چیز دی کوئی پرواہ نہیں جو صحیح بات ہے جو حق بات ہے وہ خطبہ جمعہ ہوئے اور درس ہوئے رات دا جلسہ پروگرام ہوئے حق بات کہنا قوم تک پہنچانا کم از کم عقیدہ تو صحیح دم بدم پڑھو درود حضرت بھی ہے یہاں موجود تو جدو جلسہ مکدا تو سارے کھڑے ہو جاندے نے وہ آ گیا اور میں کہا ظالمہ مسیطے بے کے دوگلی گل یا تے اے نہ کہہ کہ یہاں موجود تے جے اے آنا یہاں موجود پھر اے کیوں آنا کہ وہ آ گیا یہ تھے نہیں تے آئے کتھوں نے نہیں سونے گل او کر جڑے سونے محمد پاک دی شان چوہے جڑے نبی پاک دی عظمت چوہے 9 ربیع الاول میں میرے آقا پیدا ہوئے دن میرے پیغمبر نے دسیا ہے کہ سوموار دا دن ہے اس دن میں روزہ رکھنا اور ادو تو اے بھی مراد ہے کوئی اور بھی چیز ہے میں دسنا ایمان والے ہو آج تے ہون نبی پاک علیہ السلام دی بلادت والا دن چلو 12 ہی سمجھ لے کہ 12 ربیع الاول تیری گل من لئی 12 ربیع الاول نو آقا پیدا ہوئے نے جس دن آقا فرما دے نے میں پیدا ہویا آقا تے روزہ پہ رکھ دے نے میں سوال کرنا کہ جس دن روزہ ہوئے اس دن عید ہو سکتی ہے کہ نہیں جس دن روزہ ہوئے ایک کوئی گل ہے یا روزہ ہوئے گا یا روزہ ہوئے گا تو یا نبی پاک نے روزہ رکھیا ظالمہ تو عید منائی پھرنے اللہ کرے کہ میری قوم نو اس بات دی سمجھ آ جائے اللہ نبی دی شریعت اور نبی دا کردار نبی دی سیرت قوم نو آ جائے اپنانا نبی دی سیرت نو چاہیے ہے اپنانا پیغمبر دے کردار نو چاہیے ہے دنیا دے اندر کوئی مسلمان چھڑ کوئی کافر ایسا بخاؤ جیڑا نبی دے میلاد دا منکر ہوئے کی معنی میلاد دا پیدا ہونا پیدائش میلاد دا معنی کی ہے پیدا ہونا کہ آقا پیدا ہوئے نے میں سانو چھڑ سی تے کلمہ گو ہاں نبی دے امتی ہاں کوئی کافر انج دا دس کے جڑا کہے کہ نبی پیدا ہی نہیں ہوئے کوئی میلاد دا منکر نہیں اصل چاہے خرافات نے جیڑیاں نبی دے دین دے اندر نہیں اپنے کو شامل کیتیاں نے اونا دے بارے ہمدردی دے طور دے کہ نہ سونیا پیاریا اور ویریا مٹھڑیا جیدہ کلمہ پڑھی دا او دی گل منی دیئے جیدہ کلمہ پڑھی دا او دی سیرت اپنائی دیئے جیدہ کلمہ پڑھی دا او دی سنت ویکھی دیئے او دی سنت اپنان وچ او دل محبت دا اظہار ہوندا ہے یہ سنت چھڑ کے اپنی مرضی دے مطابق زندگی گزارے گا محبت دا اظہار نہیں ہوندا میرے آقا مدنی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربیع الاول دے مہینے دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی ہے جناب سیدہ آمنہ دی گود دے اندر میرے آقا تشریف لے آئے نے صبح صادق دا ٹائم ہے انشاءاللہ العزیز اگلیاں گلاں اسے تو اگلے جمعے دے اندر آقا دی سیرت دا اور آپ آقا علیہ السلام دی گفتگو جڑی ہے انشاءاللہ العزیز محبوب دے تذکرے جڑے نے وہ اگلے جمعے دے اندر بے تفصیل اس انداز تک چلتے چلے جان گے اللہ سانو آقا دی سیرت اپنا دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین